میں لا لیاں حق فرید یا فرید جگ دی میں لا لیاں سنائے محمد دے نال یاریاں مک گئیاں ہن ساڈیاں میں لا لیاں سنائے محمد دے نال یاریاں جنہیں یاری لائی ہے اچا بولے زبان اللہ جنہیں لئی لائی وہ لا کے ویکھے جنہیں نہیں لائی وہ لا کے ویکھے تو جنہیں لائی ہے انہوں ویکھے یقیناً محمد نواز فریدی صاحب اپنی عقیدت دا اظہار فرما رہے سن اپنی محبت دا اظہار فرما رہے سن تے میں اپنی عقیدت دا اظہار اس موضوع تے ایک جملہ اے دینا چاہنا یقیناً نواز صاحب یا جتنی انجمن سنائے محمد دے عاشقان مصطفیٰ تشریف فرمان سارے اصل وچ یہی کہنا چاہندے نے کہ مینو نال مرشد دے الفت بڑی ہے تائیوں میری دنیا تے عزت بڑی ہے مینو نال مرشد دے الفت بڑی ہے تائیوں میری دنیا تے عزت بڑی ہے مفتی صاحب دا میں ایک دن خطاب سنیا سی اکثر انہاں دے خطاب سننے آ انہاں نے ایک جملہ بولیا سی تے او جملہ میں شعر وچ فٹ کیتا ہے قبلہ مفتی صاحب تانوں یاد ہوے گا جملہ یا نہ یاد ہوے گا جدوں میں مصرا پڑھنا ہے تانوں یاد آ جاوے گا کہ تہاڈا خوبصورت مصرا ساگر چشتی نے لکھیا نہیں اے دے کول لکھوایا گیا ہے اے مصرا میں مفتی صاحب دی توجہ دی نظر کر رہا کہ مینوں نال مرشد دے الفت بڑی ہے تائیوں میری دنیا تے عزت بڑی ہے سنائے محمد دی دنیا دے وچ وی حشر وچ وی پینی ضرورت بڑی ہے سنائے محمد دی دنیا دے وچ وی سنائے محمد دی دنیا دے وچ وی حشر وچ وی پینی ضرورت بڑی ہے اور میں ہاں خواجہ صاحب دے بوئے دا چاکر میرے لئی بس اتنی وضاحت بڑی ہے میں ہاں خواجہ صاحب دے بوہے دا چاکر میں ہاں خواجہ صاحب دے بوہے دا چاکر میرے لئی بس اتنی وضاحت بڑی ہے اور محب و نبی دی کراں جد زیارت تے ملدی میرے دل نوں راحت بڑی ہے محب و نبی دی کراں جد زیارت محب و نبی دی کراں جد زیارت تے ملدی میرے دل نوں راحت بڑی ہے اور جنہ حضور قبلہ طبیب القلوب حضرت خواجہ پیر سنائے محمد چشتی صاحب آپ محفل اٹینڈ کیتیاں نے انہاں واسطے میں جملہ دینا چاہنا محب النبی دی کراں جد زیارت تے ملدی میرے دل نوں راحت بڑی ہے سنائے محمد دی اے وی نشانی کہ مشہور جگ تے سخاوت بڑی ہے سنائے محمد دی اے وی نشانی سنائے محمد دی اے وی نشانی کہ مشہور جگ تے سخاوت بڑی ہے نواز صاحب اپنی محبت دا اظہار کیتا ہے نیازی صاحب نے کلام وچ اپنی محبت دا اظہار کیتا سی کہ ہن اس آخری جملے وچ میں بھی اپنی محبت دا اظہار کرنا چاہنا جدی محبت میرے نال اٹیچ ہوندی ہوے ملدی ہوے او بندہ ہاتھ چوک کے سبحان اللہ دی داد دےوے تے باقی بندے دی مرضی دی گل ہے کہ مینوں نال مرشد دے الفت بڑی ہے تائیوں میری دنیا تے عزت بڑی ہے سنائے محمد دی اے وی نشانی کہ مشہور جگ تے سخاوت بڑی ہے سنائے محمد کمن ساگ ہے ساڈا کمن لوگ ساگر دی عزت بڑی ہے سنائے محمد کمن ساگ ہے ساڈا سنائے محمد کمن ساگ ہے ساڈا کمن لوگ ساگر دی قسمت بڑی ہے سنائے محمد کمن ساگ ہے ساڈا کمن لوگ ساگر دی قسمت بڑی ہے مینو نال مرشد دی الفت بڑی ہے تائیوں میری دنیا تے عزت بڑی ہے حضرات محترم اس ہی آستانہ پاک دے درباری سنا خان مصطفیٰ اس آستانہ دے خدمت گزار جناب محترم پیر بھائی محمد منظور احمد فریدی صاحب دی خدمت وچ ملتمسا تشریف لیا کے اپنے مخصوص انداز نال ہدیہ عقیدت و محبت پیش فرمان اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید آستانہ علیہ فرید پور شریف آستانہ علیہ فرید پور شریف فرید پور شریف